اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان الموت الذی تفرون منہ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اس فانی دنیا تے آکے نہ رب دی یاد بھلا بندیا، تیرا دوجا سا مت آوے نہ رب دی یاد بھلا بندیا۔ ایتھے جوڑ امیر غریباں دے مل دے کفن نال نصیباں دے، ایتھے جوڑ امیر غریباں دے مل دے جوڑنے نال نصیباں دے، جڑے کپڑے بدن اتے پائے ہوئے نے اے بھی تیرے لینے لا بندیا۔ اس فانی دنیا تے آکے نہ رب دی یاد بھلا بندیا، تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا۔ کیوں کرنا میری کیوں کرنا میری ایک دن ہونا قبر دی ڈھیری، تیرے اپنے دوستاں یاراں نے تینوں مٹی وچ دینا چھپا بندیا۔ اس فانی دنیا تے آکے نہ رب دی یاد بھلا بندیا، تینوں دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات رمضان المبارک دا بابرکت مہینہ گزردہ اختتام تے پہنچ چکا ہے۔ آج الوداعی خطبہ جمعۃ المبارک ماہ رمضان المبارک 2016 دا الوداعی خطبہ جمعۃ المبارک میں تسا احباب دے سامنے جس اہم مضمون تے گفتگو کرنا چاہنا وہ ہے زندگی آخری سانسوں پر، زندگی آخری سانسوں پر، سفر آخرت اور مسافر کی داستان۔ آخرت کا سفر
اور مسافر کی داستان، یعنی زندگی آخری سانسوں پر، اس حوالے نال اج دی میری گفتگو تمام دوست احباب دل جمی نال پیار محبت نال ذوق شوق نال تشریف رکھو۔ میں دعا کرنا پروردگار عالم میری تسا احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منصور فرمائے، آمین پھر کہہ دیو۔ اللہ جب تک زندہ رکھے دین اسلام تے، جدو موت آئے دین اسلام تے خاتمہ بالایمان فرمائے، آمین کہو۔ حسرات توجہ میری طرف، اس موت دا تذکرہ کرنا جانا جڑیاں لذتانوں پلا دینے والی ہے، جو لذتانوں ختم کر دینے والی ہے۔ محبت نال دل جمی نال بہو، انشاءاللہ تو اڈا ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا۔ میں قرآن پڑھنا چاہنا، ادھر میری طرف دیکھو، محبت نہ قرآن سنو۔ 17واں پارہ رب العالمین دا قرآن، سورہ انبیاء، مولا کریم فرما رہے نے، اگر توجہ میری طرف رہے تو آیت نمبر حسرات میں 34 اور 35 تلاوت کراں۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ۔ اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے، وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمْ خالدون۔ رب العالمین فرمان دینے آفا امتا فہم الخالدون کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اللہ ذوالجلال فرمان دینے میرے محبوبہ اے لوگ آن دینے مٹ جانا ہے، مک جانا ہے، ختم ہو جانا ہے۔ سوڑے میں رب کہہ رہے ہوں اے محبوبہ جے تو دنیا تو چلا جانا ہے، اے تے ہمیشہ ہمیشہ کسے بھی نہیں رہنا۔ ایک وقت آئے گا اے ساواں والی ڈور ٹوٹ جاوے گی، ہر بندے نے موت دا سہکا چکھنا ہے، کوئی بڑا ہے کوئی چھوٹا ہے، ہر جاندار موت دا ذائقہ چکھے گا۔ جیڑا آیا ہے جان واسطے آیا ہے، کوئی آب حیات پی کے نہیں آیا، کوئی زبردست زیر دست امیر ہے یا غریب ہے، بڑا ہے یا چھوٹا ہے، گنہگار یا بد ہے، دیسوں پردیس اندر ہے یا کردے اندر موجود ہے، اے مرد ہے یا عورت ہے، بچہ ہے یا آجی پیدا ہویا ہے، جامان دے بطن دے اندر ہے۔ اللہ فرمان دینے سونے ہیں جیڑا آیا ہے جان واسطے آیا ہے، آفا امت فہم الخالدون۔ سونے آجے تو جانا ہی جانا ہے، ایتے کسے بھی نہیں رہنا، سبنا نے موت دا پیالہ پینا ہے، سبنا نے دنیا فانی چھوڑ کے جنا چلا جانا ہے۔ موت نہیں ویندی، اے باپے بچے یتیم ہو جانگے، موت نہیں ویندی، اے مائیں بچے گلیاں دا کاک بن کے رول جانگے، موت نہیں ویندی، اے دیسوں پر دیس اندر ہے، موت نہیں ویندی، اندے باپنا ملاقات کرن دا موقع دیاں، مانال ملاقات دا موقع دیاں۔ موت نہیں جے ویندی، جیڑا ٹائم اللہ پاک نے لکھ دیتا ہے، موت نے اس وقت آکے دبوچ لینا ہے۔ موت مولت دین دی گاج کے بولو، موت مولت نہیں دین دی۔ رب ذوالجلال دا قرآن آندہ ہے، اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو کہ موت نہیں جے مولت دین دی قرآن کی آندہ ہے مولا فرمان نے فرمایا دنیا جہان دیو لوگو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا اللہ پاک فرمان دینے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ خدا دی قسم مولت دا موت کولو مولت منگو ٹیم منگو موت مولت نہیں چے دین دی موت مولت نہیں چے دین دی جیڑا ٹیم رب نے لکھ دیتا ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہوئے گا یہ تھے نوجوان پرا گول کھلوتے نے باپ جا رہے پتر کھڑے نے پرا جا رہے ویر کھڑے نے ماں جا رہی ہے اولاد کھڑی ہے خدا دی قسم مربیاں والے زمینہ والے جائیداداں والے جیبہ پیسیاں دی بھر کے کھڑے نے ڈاکٹر حکیمہ نے بوتلاں لائیاں نے ڈریپاں لگیاں نے نبزاں حکیماں دے ہتاں دے اندر ڈاکٹراں دے ہتاں اندر ادھر موت دا فیصلہ گیا کعبہ دے رب دی قسم اس حال اندر دنیا چھوڑ کے چلا جائے گا اے دولتہ مربیاں والا ایک لمحہ بھی روک سکتا بولو ایک لمحہ بھی روک نہیں سکتا مولانا بابا شمشام رحمت اللہ علیہ بڑی پیاری گل کہہ گئے نے نفساں رین حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ویچ ٹھوک جانی نوجوانوں بابیو ادھر میری طرف ایکھو ذرا محبت نہ باپ سنو ذرا غور نہ سنو اللہ صحیح معنی اندر موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے گل بڑی اخیر ہے فرمایا جدوں چابی عمر دی موک جانی گھڑی چل دی رک جانی گھڑی چل دی رک جانی اور تیرے کم اولے کے وچ رہ جانے تیری کوٹ امیداں دے ٹہ جانے نبزہ رین حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ویچ ٹھوک جانی جدوں چابی عمر دی موک جانی گھڑی چل دی روک جانی سنجے محلت ماڑیاں چھڑنے نی جھنڈے وچ او جاڑاں جا گڑنے نی دودھ مکھنی پلیا تے بلوانا تاک ملکانو جب سوک جانی بس آ گئی ہون آ گئی وچ جندڑی مک جانی چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی وہ دیاں کھون پے چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھون پائے آج بائی اکھن ساڑی باپ آج گئی کمر برڑے باپ دی چوک جانی جدو چابی عمر دی موک جانی گھڑی چل دی روک جانی جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے
جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراچ ونگی سک جانی جیڑی مل مل مخمل وال تھوک سوٹ دی خدا دی قسم جیڑی نام و ناس دے اندر پھلیے جیندے نخرے برداشت نہیں سردہ سائیں دنیا تو چلا گیا کمان والا چلا گیا کمان والا چلا گیا جیڑی نخریاں دے اندر زندگی بسر کر دی سی آج لوکاں دے اترے پرانے کپڑے پا کے گزارا کر رہی ہے خدا دی قسم جیندے نام تو رونقاں بہاراں کر دے اندر سردہ سائیں چلا گیا ہن لوکاں دے بھانڈے مان مان کے برتن پال دی برتن تو کے بچے پال دیے جڑی ناسو نام دے اندر پلی لوکاں دے اترے پا رہی ہے ایک وقت سی لوگ ان دے اترے پام دے سن لوگوں موت کاکھ نہیں جے چھڑ دی موتیاں ایسی ہنیریاں نے خدا دی قسم شہر جنگل بن جاندے نے قبرستان آباد ہو جاندے نے قرآن آندے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى اللہ پاک نے مٹی چو بنایا ایک وقت آئے گا میں تو مٹی اندر جانا ہے سب مٹی دا مالا آؤ ذرا غور کرو میں دسنا چاہنا ہوں زندگی آخری سانسوں پر پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے خدا دی قسم زندگی بے وفائی ایندہ اعتبار نہیں ایندہ اعتماد نہیں میرے پاک پیغمبر دا صحابی حضرت ابو دردہ سب کو رسی اللہ بولو رسی اللہ تعالیٰ حضرت ابو دردہ رسی اللہ تعالیٰ آخری ویلے موت بالکل قریب ہے ابو دردہ رون لگ پہ کسے کیا ابو دردہ کی حالے موت دی کفیت کی ہے آندہ لوگوں موت گردن تھے سامنے قبر نظر ہوندی ہے میدان معاشر نظر ہوندا ہے رب دے سامنے کھڑا ہونا تے پھر پل صراط نظر آ رہے ہیں پتہ نہیں میرا انجام کی بنے گا ابو دردہ دی ڈیکھ نکلی چیخاں نکلیاں بے ہوش ہو گئے تھوڑی دیر بعد پھر ہوش آئی آندے نے اللہ میرے حال تے رحم فرما اللہ میرے حال تے رحم فرما بیوی آندی ابو دردہ روئی جانے تو تے نبی پاک دا صحابی ہے ابو دردہ رو کے آندہ ہے زندگی دی آخری شاہ آندہ نکرما والی ہے پتہ نہیں کیڑے گناہ دے اندر اللہ پاک دی پکڑ آ جائے تے پتہ نہیں کی بنے میں نو آخرت دی فکر قبر حشر سامنے نظر آ رہے ہیں امیہ زندگی آخری سانسوں پر عطا سالمی رحمت اللہ علیہ رب دا ولی ہے خدا دی قسم آخری وقت لوگ آندے نے عطا کی حالی موت دی کفیت کی ہے آندہ لوگو موت دی کفیت کی بیان کرا موت بالکل سر سے کھڑی ہے موت گردن تک پہنچ چکی ہے قبر سامنے نظر آ رہی ہے میدان معاشر دا نقشہ دستا پہ آئے انجام پتہ نہیں کی بنن والا ہے تے رو کے آندہ اللہ میرے حال تے رحم کر دے قبر اندر آسانی کر دے اللہ میرے حال تے رحم فرما
قبر اندر آسانی کر دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی برا بن عازب بیان کرتا ہے ایک دن ایک انصاری فوت ہویا انصاری صحابی فوت ہو گیا جگان دے پیر نے جنازہ پڑھایا ہے جنازہ نبی پاک نے پڑھایا جنازہ پڑھان تو بعد میت قبرستان چلی جان دیئے ادھر میری طرف دیکھو میت قبرستان گئی ہے میرے پاک پیغمبر صحابہ بھی قبرستان چلے گئے اجے قبر نو لیٹے لاحد بن رہی ہے قبر دے اندر کچھ دیر اجے تیاری نہیں ہوئی تے میرے پاک پیغمبر قبر دے کول نیوی پا کے بہ جاندے نے صحابہ انج بیٹھے نے جویں سراں تے پرندے بیندے صحابہ انج کول بیٹھے نے جویں سراں تے پرندے بیندے نے میرے آقا نیوی پا کے بیٹھے ایک لکڑی ہاتھ اندر ہے آقا زمین نو کرے دی جاندے نے انج زمین نو کرے دیاں روئی جاندے نے میرے پاک پیغمبر اتنا روئے صحابہ دے نے اسوے کے حیران رہ گئے میرے پاک پیغمبر پھر سارتانو چک دینے آسمان دی طرف دینے پھر رون لگ پہ نبی پاک کدی آسمان دی طرف دینے کدی قبر دی طرف دینے نالے لکڑی دے نال خاموشی نال زمین نو کرے دی جان دینے تے پھر 3 مرتبہ بول کے میرے آقا دینے اللہم انی اعوذ بک من عذاب القبر 3 مرتبہ جگان دے پیران دینے اللہم انی اعوذ بک من عذاب القبر خدا دی قسم پھر صحابہ دی طرف متوجہ ہو کے میرے آقا فرمان دینے اے ویرو اے ٹیم جڑا انصاری ویر تے آیا ہے ہر بندے تے آن والا ہے ان دی تیاری زندگی دے اندر کر لو ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار لو کپڑے ایندے حکم سنایا ہے ویندے ہو نا بابا اس بیمار ہو گیا آندے نے کوٹھی دوسری منزل ایسی کمرے دے اندر بابے نو لٹا دے ہو ایسی کمرے دے اندر لٹا دیتا گیا ہے لوگ تیمارداری واسطے آ رہے نے بابا ایسی کمرے اندر وقت آیا ساواں والی ڈور ٹوٹ گئی لوگ آندے نے انج کرو چوک کے ذرا بار سے اندر لے آؤ ایک آندہ نیچے لے آؤ راش بہتا ہو گیا ہے جویں لوکاں نو پتہ لگدا ہے خدا دی قسم جے تساں میری طرف دیکھو ایتھے ایک جملہ بیان کراں اجے میرا خیال ہے فرشتہ روح کٹدا پہ آئے روح نکل کے جا رہی ہے اجے منٹ نہیں لگیا تے پورے ملک اندر دہائی مچ گئی میسج چل گیا فلاں بابا فلاں جوان فوت ہو گیا فلاں دنیا تو تر گیا لوگ آئے ایسی کمرے چوبار سین چوبار کٹ کے خدا دی قسم بیڑے اندر رکھ دیتا گیا ہے او جڑا ہتھاں نال مکان تے کوٹھی بنائی ہے آستہ آستہ کمریاں چوں نکلدا برامدیاں چوں نکلدا بیڑے اندر آ گیا جنازے دا ٹائم قریب ہے لوگ آندے نے
پانی گرم کرواؤ قاری صاحب نو بلاؤ غسل دا ٹائم بالکل قریب ہے حضرت جی غسل دین واسطے آئے غسل دا انتظام ہو رہا ہے بابے دی گھر دی چار پائی تے لیٹے ہے چادراں کپڑے جسم تے پائے ہن مولوی صاحب اندینج کرو مسجد وچوں پھٹا لے کے آؤ جس پھٹے تے لمیاں پا کے بابے نو غسل دتا جانا کوٹھیاں دا مالک مربیاں دا مالک الوداعی غسل مسجد تے پھٹے تے دتا جائے گا مولوی صاحب قاری صاحب کپڑے پھاڑ کے اتار دے گا گھڑیاں اتار لیاں جان گیاں انگوٹھیاں اتار لیاں جان گیاں سب کچھ اتاریا جائے غسل دے رہے نے غسل تو بعد حضرت جی آندے نے چار پائی بھی مسجد وچوں لے کے آؤ چار پائی بھی مسجد چوں آئے گی تے کفن خدا دی قسم ہو بھی مقدران دی گل لے کفن دا کپڑا او سب نالوں زیادہ جڑا سستا لٹھا ہے او کفن پہنا کے مسجد دی چار پائی پھٹا بھی مسجد دا ایندہ جنازہ جا رہے ہیں میاں مان کیڑی گل دا کرنا ہے اے تیری کوٹھی اندر ٹیلاں لگیاں اے تیریاں دولتاں تیرا مال جڑا نجائز طریقے نہ کمایا یا حلال طریقے نہ کمایا خدا دی قسم سب کچھ اتھے رہ جانا ہے الوداعی غسل بھی مسجد دے پھٹے تھے تیرا جنازہ بھی مسجد دی چار پائی تھے او بھی مقدر دی بات ہے ہو کے مجبور آخر تختے تے پایا ہے اتار لو کپڑے اندے حکم سنایا ہے ایک آندہ کپڑے اتارو لمحہ پہ ہے کمیز اتاریا نہیں جاندہ دو جاندہ اینج کرو اے بٹن کھول کے تم پھاڑ دے ہو کینچی نال یا حضرت صاحب کھچ کے اینج لیرو لیر کر کے کمیز تے کرتا اتار دینگے اتار لو کپڑے اندے حکم سنایا ہے کسے دے دل وچ ذرا ترس نہ آیا ہے پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے غسل گل وچ کفنی چاپائیا مرد واسطے کفن دے 3 کپڑے عورت لی 5 کپڑے سنت نے پھر دے کے غسل کفنی گل وچ پائی لے آ لے اوے بندیا تیری ایوئی کمائی آ لے او بندیا تیری ایوئی کمائی آ چھوڑ کے چلے تیرے بھینا تے بھائی آ چھوڑ کے چلے تیرے بھینا تے بھائی آ کسے بھی ساتھ دیتا نہیں کوئی نہیں آندہ میری ماں ہے میرا باپ میرا برا ہے پہلی رات قبر اندر میں کڑا ہوا نا پھر آکھن زیارت کر لو آخری بار جے انجی ہوندہ ہے نا پھر آکھن زیارت کر لو آخری بار جے اوہ دیر نہ کرے اندی قبر تیار جے او دیر نہ
نہ کرے او اندی قبر تیار جے آئے پھر ویکھن اینو دوست یار جے او ویکھن پیارے پیارے تائیں مائی بچاری اندی کبھی ہو جاوے گی مائی بچاری اندی کبھی ہو جاوے گی بیوی بچاری ڈاڈے دکھ اٹھاوے گی مار کے تت مت بال ورچاوے گی یا کرے گی نکاح اور تائیں اوے اڑ گیا توتا جیڑا بولیاں سی بولدا اڑ گیا توتا جیڑا بولیاں سی بلاوندا رہ گیا پنجرا خالی ڈر پیا آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے رشتے دور تائیں ایتھے کسے نہیں ہو رہنا اے زندگی بے وفائی اے جھوٹیاں محبتاں جھوٹا پیار سب کو چیتے رہ جانا ہے مسجد نبوی اللہ تیرے نصیب اندر کرے رب تینو مکہ مدینہ دکھائے میرے آقا صحابہ دے جرمٹ اندر بیٹھے میں زندگی آخری سانسوں پر ادھر غور کرو صحابہ بیٹھے نے میرے پاک پیغمبر دے کول ایک آن والا آیا اس روایت دے راوی انس بن مالک نے سب کو رسی اللہ تعالیٰ نو انس راوی نے ایک آن والا آیا مسجد نبی اندر صحابہ دے جرمٹ اندر نبی پاک تشریف فرمانے خدا دی قسم کیسا سین ہوئے گا مسجد نبی اندر مرشد پاک بیٹھے ہونگے دائیں بائیں نبی دے یار ہونگے اللہ اونا شہران دیاں سیارتاں کرا دے جنہ شہران اندر تیرے محبوب تر دے پھر دے رہے نے آمین کہہ دیو دل لگدا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد سیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ مشوکان دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا سم سم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں میرے آقا مدینہ شہر مسجد نبی دے اندر بیٹھے نے ایک آن والا آیا آکے اطلاع دیندہ ہے پیغام دیندہ ہے آندہ سونیا محبوبہ تواڈی چاچی اماں فوت ہو گئی ہے تواڈی چاچی اماں فوت ہوئی ہے سیدنا مولا علی پاک رضی اللہ تعالی عنہ دی ماں فوت ہوئی ہے علی پاک دی امی فوت ہو گئی ہے حسنین کریمین دی دادی فوت ہوئی ہے جگاں دے پیر دی سکی چاچی فوت ہوئی ہے عبد المطلب دی نو فوت ہوئی ہے ابو طالب دی بیوی فوت ہو گئی ہے سونیا تواڈی چاچی فوت ہو گئی ہے زندگی بے وفائیاں کر گئی ہے ساواں والی ڈور ٹوٹ گئی ہے گھر والے تواڈا انتظار پہ کر دینے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چاچی دا سنیا میرے آقا دی سکی چاچی بھی تے نبی پاک دی صحابیہ بھی تے آقا نو پالن والی ماں بھی چاچی نہیں سر ماں دی منین دے
انہیں عبد المطلب دی وفات تو بعد چاچی فاطمہ بنت اسد نے پالیا ہے. اندہ نام فاطمہ بنت اسد سب کو رضی اللہ تعالی عنہ. ایک فاطمہ میرے نبی دی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم. ایک فاطمہ سیدہ خدیجہ دی ماں ہے. ایک فاطمہ میرے پیغمبر دی دادی ہے. اے فاطمہ بنت اسد دی گل کر رہے ہاں. نبی پاک دی چاچی فوت ہوئی. پیغام ملیا جگان دے پیر نو. صحابہ نال نے ادھر میری طرف کو گل سنو. آقا اٹھ کے تر پہ چاچی دے کرے گئے. میت پئیے, میت دے اوپر کپڑا دیتا گیا ہے. نبی پاک چاچی دے سرانے کھلو کے اکھان ڈول پئیاں تے رو کے آندے کینے عرشاں والے ربا, عرشاں والے خالقہ, اے میری چاچی اماں فوت ہو گئی ہے. میں تیرا نبی دعا کرنا ہوا, اللہ میری چاچی اماں فاطمہ بنت اسد نو معاف کر دے. اللہ میری چاچی اماں نو معاف کر دے, اندے درجات بلند کر دے. اللہ معاف کر دے. تے میرے آقا روئی جاندے نے, دعاواں کری جاندے نے. صحابہ نو آندے نے صحابیو تو انو پتہ ہے میری چاچی فاطمہ بنت اسد کون ہے؟ رضی اللہ تعالیٰ نا. میں اجے جمعہ کوئی نہیں, میرا باپ عبداللہ پہلا ہی فوت ہو گیا. 5-6 سال دی عمر ہے. میری ماں آمینہ دیسوں پردیس فوت ہو گئی. میرے دادے نے کفالت کی تھی. 8 سال دی عمر ہوئی, میرا دادا بھی فوت ہو گیا. میرے باپ پیغمبر فرماندے نے میرے دادا جان تو بعد میری چاچی اماں فاطمہ نے میں نو پالیا سانبیا. اس میری چاچی نے میں نو ماں والا پیار بھی دیتا تے میں نو باپ والیاں محبتاں بھی کی تھی. اے میری چاچی میرے نال بڑی محبت بڑا پیار کر دی سی. میرے آقا فرماندے نے صحابیوں خود چاچی چنگا نہیں سی کھاندی, میں نو چنگا کھلایا کر دی. خود چنگا نہیں سی پہن دی, میں نو چنگا پہنایا کر دی. اپنے بچیاں نو روٹی پانی دودھ پاد اندر پلاؤں دی. فرمایا کر دی پہلے محمد پاک کھان پین گے, بچے آتے پترو بیٹیو تساں بعد اندر کھاؤ گے. اتنا پیار کیتا سکی ماں دی طرح. میرے پاک پیغمبر فرماندے نے میری چاچی نو اللہ پاک نے 4 پتر عطا فرمائے, 2 بیٹیاں عطا فرمائیاں. بڑا بیٹا طالب ہے, دوسرا بیٹا عقیل ہے, تیسرا بیٹا جعفر تیار ہے رضی اللہ تعالیٰ. چوتھا بیٹا علی پاک ہے. اے علی دی امی فوت ہوئی ہے. خدا دی قسم مولا علی پاک دی ماں فوت ہوئی. آقا فرماندے نے 2 بیٹیاں, ایک دا نام ام ہانی ہے رضی اللہ تعالی عنہ, ایک دا نام جمنا یا جمانہ ہے. 2 بیٹیاں 4 پتر. جگاں دے پیران دینے صحابیو میری چاچی اپنے بچیاں نو پہلے کھانا نہیں سی دین دی, میں نو کھانا دیا کر دی. آقا رو کے آندے نے اللہ اس میری چاچی نو معاف کر دے. رو کے دعاواں کر دیاں. میرے پاک پیغمبر فرماندے نے ایک ایک کر کے میرے اپنے میرے نال پیار کرن والے دنیا چھڑ دے جا رہے ہیں. نبی پاک نے فرمایا عمر ابن خطاب کتے نے رضی اللہ تعالیٰ. سنو نوجوانوں بابے ہو, نبی پاک نے فرمایا اسامہ بن زید نو بلاؤ. رضی اللہ تعالیٰ نو اسامہ بن زید آئے. ابو ایوب انصاری آئے رضی اللہ تعالیٰ نو. 3 میرے پاک پیغمبر دے صحابی نے. آقا فرمان دے نے عمر یار
اینا ویرانو نال لے جا بکی غرقد المعروف جنت البقیع، جنت البقیع دی اندر جا کے میری چاچی اماں فاطمہ بنت اسد واسطے لہد والی کچی قبر تیار کر دے ہو۔ صحابہ تر پہ قبر دی تیاری لئی نبی پاک نے عورتانو جمع کیتا ہے، فرمایا بی بیو نی بی بیو میری چاچی اماں نو غسل دیو، میری چاچی نو چنگی طرح غسل دیا جے، 3 مرتبہ پانی بہایا جے، اس میری چاچی نے میں محمد نال بڑا پیار کیتا ہے۔ بیبیاں غسل دی تیاری کر دیاں نے، خدا دی قسم نبی پاک دیکھو لے کہ پانی دا ٹپ لے آندہ گیا جن دے اندر کافور ملایا گیا ہے، نبی پاک نے پانی اوپر بہا کے ابتدا کر دی تھی، فرمایا تسی غسل دے ہو، میں قبرستان جانا ہاں ذرا قبر دا جائزہ لے کے آنا ہاں۔ امام کائنات تر پہ 2-4 قدم چکے پھر واپس مڑ پہ، جگاں دے پیر نے اپنا کرتا اتاریا، قمیص اتاریا، اپنا کرتا اتاریا، آقا قمیض اتار کے بیبیاں نو دے کے آندے نے بیبیو رب دا واسطہ جے جدو میری چاچی نو غسل دے لو اے میرا کرتا کفن دے طور تے پہنا دیا جے، اللہ پاک خیر و برکتہ نازل کرے گا، ہو سکتا ہے اس وجہ نال اللہ پاک میری چاچی اماں نو معاف کر دے وے۔ سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ واسطے نبی پاک نے اپنا کرتا اتار کے دیتا، خود قبرستان نو تر پہ قبرستان پہنچے، اجے قبر لحد تیار ہو رہی ہے، تیار نہیں ہوئی، قبر مکمل نہیں ہوئی، جگاں دے پیر قبر دے سرانے کھڑے ہو گئے، میرے آقا فرمان دینے عمر اوے ویر عمر رب دا واسطہ ہی رک جا محمد پاک دا جی کر دائے آج میں خود اپنی چاچی اماں دی قبر تیار کرا۔ آقا فرمان دے نے عمر پار آ جا، نبیاں دے نبی قبر دے اندر خود اترے، ذمہ داری نال گل کر رہے ہاں، ہاں ذمہ دار جماعت دا ذمہ دار خطیب ذمہ داری نال گل کر رہے ہیں، پیدل خبریں چھڑن نہیں آیا، میرے پیغمبر چاچی اماں فاطمہ دی قبر دی اندر خود اترے، لہد والی مٹی اپنے ہتھاں نال کڈ کڈ کے باہر سٹی جاندے نے۔ او سمندری دیو باسیو کسے دی قبر کوئی نماسی تیار کرے بڑے مقام دی گل، کسے دی قبر کوئی صحابی تیار کرے بڑے مقام دی گل، ان دی عصمت دے کیا کہنے جن دی قبر خدا آمینہ دے لال تیار کر دے ہوں گے۔ آقا قبر اندر مٹی چک چک کے باہر سٹی جاندے نے، نالے روئی جاندے نے، صحابہ دے نے آج تو پہلے انج دا منظر اساں کدے نہیں ویکھے۔ قبر تیار ہو گئی، جدو فاطمہ بنت اسد دی قبر مکمل تیار ہوئی، مٹی میرے آقا نے کڈ کڈ کے باہر سٹی، قبر دی تیاری دے فوراً بعد نبی پاک چاچی دی قبر اندر لمیاں پہ جاندے تھے، نبی پاک قبر اندر لیٹ گئے لمے پہ گئے، نالے زار زار روئی جاندے نے، نالے ہاتھ چوکے آندے نے، ربا مارن والا بھی تو زندہ کرن والا بھی تو، موت و حیات دا مالک اللہ تو ہے، ربا میں تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم دعا کرنا ہوا، میری چاچی اماں فاطمہ بنت اسد دی قبر ہے، اللہ اس قبر نو جنت دا باغ بنا دے، جنت دا بغیچہ بنا دے، میری چاچی اماں نو معاف کر دے۔
خدا دی قسم نبی پاک قبر اندر رو رو کے دعاواں کر دے رہے اللہ اے میری ماں آمنہ تو بعد میری ماں سی نو معاف کر دے ماں دا پیار بھی بڑا عجیب آئے ایک میم ماں والی ایک میم محمد والی ایک میم مکے والی صلی اللہ علیہ وسلم ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکے والی ایک میم مدینے والی ایک میم موت والی ہے ساریاں میمانے محمد والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے ہے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے جے زندہ نے تے قدر کرو تر گئیاں دعاواں کریا کرو انی گوڑی چھا نہیں لب دی لوکو دوجی واری ماں نہیں لب دی پھر کہنا پوے گا دکھ دنیا دے گھیرا لین دے پا ماواں جدوں مر جان دیاں اللہ جنہ دیاں ماواں مر گئیاں اللہ انہ دیاں قبرانو جنت دے باغ بنا دکھ دنیا دے گھیرا لین دے پا ماواں جدوں مار جان دیاں کوئی کہندہ نہیں او پوت گھر آ ماواں جدوں مار جان دیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا ہے منہ متھا چوم کے تے سینے کون لاندا ہے اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا ہے منہ متھا چوم کے تے سینے کون لاندا ہے کون منگ دے مگروں دعا ماواں جدوں مار جان دیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاہ ماواں جدوں مار جان دیاں کوئی کہندہ نہیں او پوت گھر آ ماواں جدوں مار جان دیاں میرے پاک پیغمبر قبر اندر لیٹ کے چاچی اماں واسطے دعا پہ کر دینے صحابان دینے اللہ آج تو پہلا انج کدے نہیں ویکھیا آج جویں نبی پاک رو رو کے قبر اندر دعا پہ کر دینے سمندری دیو پاسیو کعبہ دے رب دی قسم توجہ کرو تے میں تو انہوں جملہ دے جملہ بڑا قیمتی ہے اگر میرے پیغمبر دی پوری زندگی دا مطالعہ کرو پوری زندگی اندر کل 5 ایسیاں قبرانے 5 قبراں کو ایسیاں نے کہ نبی پاک پہلے فوت ہونے والے میت دی قبر دے اندر خود اتر کے دعا کی تھی یا میت نو لحد اندر اتاریا اے زندگی اندر 5 موقع کل 5 قبراں نے کنیاں بولو اگر میری طرف کو توجہ کرو انہاں 5 قبراں دا تعارف کرا دیاں انہاں 5 قبراں چوں 3 قبراں عورتاں دیاں 2 مرداں دیاں نے
پنجا قبراں چوں 3 قبراں عورتاں دیاں قبراں 2 مرداں دیاں قبراں پہلی قبر مرداں عورتاں وچوں نبی پاک دی بیوی سیدہ خدیجہ دی قبر ہے رضی اللہ تعالی عنہا جدو ام المومنین خدیجہ فوت ہوئیاں نبی پاک لحد والی قبر اندر خود اترے مٹی صاف کی تھی خدیجہ واسطے دعا کی تھی جسم نو میت نو لحد اندر اتار کے اٹا نبی پاک نے جڑیاں سیدہ خدیجہ نو دعا کر کے الوداع کیتا پہلی قبر فاطمہ دی امی حسنین دی نانی ام المومنین سیدہ خدیجہ دی قبر رضی اللہ تعالیٰ عنہ عورتاں وچوں دوسری قبر امی عائشہ دی ماں ابو بکر صدیق دی بیوی میرے پاک پیغمبر دی ساسو ماں سیدہ ماں ام رمان سیدہ ام رمان رضی اللہ تعالیٰ عنہ جدو فوت ہوئیاں عائشہ دی ماں جدو فوت ہوئی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر ماں ام رمان دی قبر اندر اتر کے میت واسطے دعا کی تھی عورتاں قبراں میں 5 قبراں چوں 3 عورتاں دیاں قبراں جنہاں اندر نبی پاک خود اترے تیسری قبر علی پاک دی ماں فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ جندہ میں تذکرہ کر رہا ہوں 2 مرد نے دونوں مرداں وچوں ایک میرے پاک پیغمبر دا اپنا بیٹا ہے سب تو بڑا بیٹا سیدہ خدیجہ دے بطن وچوں اللہ پاک نے جڑا بیٹا عطا فرمایا سیدہ خدیجہ دے بطن وچوں جڑا بیٹا عطا فرمایا اللہ پاک نے وہ بیٹا جدو فوت ہویا جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم قبر اندر اترے قبر اندر اتر کے میت واسطے دعا کرن تو بعد اپنے پتر دی میت نو قبر اندر اتاریا حضرات 4 قبراں 5ویں قبر میرے پاک پیغمبر دا صحابی جنہوں عبداللہ ذوالبجادین کیا جاندہ رضی اللہ تعالیٰ نے 5ویں قبر عبداللہ ذوالبجادین دی ہے عبداللہ کون ہے دا نام پہلے عبدالعزائے کی نام ہے بولو مکے دے اندر باپ فوت ہو گیا چاچے نے پالیا سانبیا تیم نبی پاک ہجرت کر کے مدینے آ گئے عبدالعزہ دا دل کردے میں مسلمان ہو جاواں تے کلمہ پڑھ لواں بڑا انتظار کیتا ہو سکتا چاچا بھی کلمہ پڑھے دن گزر دے گئے ایک دن عبدالعزہ بول کے آندے چاچا تیری قسمت مقدر دا پتہ نہیں میں نو اجازت دے میں مدینے پاک نبی پاک دے کول جا کے کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا چاچا آندہ عبدالعزہ جے جائیں گا میں تیرے کول سب کچھ کھولواں گا مال کھولواں گا خزانیاں دیاں چابیاں کھولواں گا اونٹ بکریاں گھوڑے کھولواں گا کلے ننگیاں کر کے بھیجاں گا تے پتیجا بول کے آندہ چاچا مار کے بھی تے سب کچھ ایتھے ہی رہ جانا ہے مر کے بھی تے سب کچھ ایتھے ہی رہ جانا ہے چاچا نال کسے نہیں ہو جانا چاچا آندہ پھر نکل جا عبدالعزہ چاچے دا گھر بار مال دولت چھڑ کے ترن لگا چاچا بول کے آندہ عبدالعزہ اور وڈیاں غیرتاں والے رک جا تیرے جسم تے جڑے کپڑے پائے نے میری کمائی دینے میرے کپڑے لا کے ایتھے سوٹ دے چاچا آندہ عبدالعزہ تیرے پیران در چیڑی جتی ہے جتی بھی لا دے کپڑے بھی لوہا لے تے بند بھی لوہا لیا سر دی پگڑی صافہ بھی لوہا لیا خدا دی قسم ننگیاں کر کے
ادھی رات نو چاچے نے دھکا دے کے عبدالعزیز نو گھروں باہر کٹ دیتا، ننگیاں کر کے باہر کٹ دیتا۔ مادر ذات برہنا جسم تے کچھ نہیں، انج روندے روندے امی دے دروازے تے چلے گئے تے آندے نے نہیں ماں عبدالعزیز آیا وہاں، نہیں امی عبدالعزیز آیا وہاں۔ روایات اندر آندہ ماں جلدی نہ دروازہ کھولیا، نظر پئی پتر عبدالعزیز ننگائے، ماں نے جلدی نال اکھاں بند کر لی۔ عبدالعزیز جلدی نال دیوار دے نال لگ کے زمین تے بہ جاندے نے۔ ماں دیے وے پتر، وے میرے شیر جیسے جوان پتر، کی گل بن گئی ہے، تیرا حال کنے کر دیتا ہے؟ عبدالعزیز ننگیاں کنے کیتا ہے؟ گل کیے عبدالعزیز آندہ نہیں اماں چاچے نے گھروں کٹ دیتا ہی، جسم دے کپڑے لوہا لے، میں نبی پاک دا غلام بن لئی، کلمہ پڑھ لئی، مدینے جا رہے ہیں تے ماں دیے پھر میرے کو لین کی آیا ہے؟ وے عبدالعزیز میرے کو کی لین آیا ہے جے مدینے جانا ہی؟ پھر تھے کیویں آیا ہے؟ عبدالعزیز رو کے آندہ نہیں اماں میں جائیداداں دے مطالبے کرن نہیں آیا، نہیں امی میں گھوڑے اونٹ منگن نہیں آیا، بھیڈاں بکریاں لین نہیں آیا، دنیا دا مال لین نہیں آیا، نہیں امی رب دا واسطہ ہی ایک جوڑا کپڑیاں دا دے دے جیڑا میں جسم تے پالواں، جا کے نبی پاک دی خدمت اندر جانا چاہنا۔ نہیں امی رب دا واسطہ ہی ایک جوڑا کپڑیاں دا دے دے۔ ماں نے کرے ایک پرانا سادہ ٹاٹ پہ ہے، پرانا کمبل پہ آئے، کمبل نو دیوار دے اتوں سٹیا، عبدالعزیز اے کمبل اے ٹاٹ للے تے تھوں چلا جا۔ انہیں ٹاٹ دے دو ٹکڑے کی تے انہوں پھاڑیا، ایک لک نال بنیا، ایک جسم موڈیاں تے رکھیا، ننگے پیری پیدل مکیوں مدینے نو تر پیا، کول سواری نہیں، میلان دا سفر 500 میل دا پتھرے لالا کہا، نہ جیب دے اندر ٹکا، نہ کھان واسطے کوئی چیز، نہ برتن، نہ گھوڑے، نہ اونٹ، نہ سواری، نہ کپڑے، نہ جتی، ننگے پیری تر پیا کدھر؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت والے تر پیا۔ کئی دنہ دا سفر تے کر دیاں بھوک نے ستایا، پتے کھاندا، حضرات رستے دے اندر پتے کھا کے گزارا کر دیاں، لوگاں کل منگ کے کھجوراں کھا کے گزارا کر دیاں، زخم پیران دے اندر چھالے زخم پہ گئے، حجامت ود گئی، غرد و غبار مٹی تے جسم تے، تھکیا کٹیا جسم، بجیا جسم، تھکیا لاغر کمزور۔ عبداللہ صبح فجر تو پہلے مسجد نبی اندر پہنچے، مسجد نبی اندر پہنچیا، مدینے سردی پیندی پئی، رات ٹھٹر دیاں راتاں نے۔ عبدالعزیز مسجد نبی اندر ایک کونے اندر نکرے لگ کے بہ گیا، آمینہ دے لال دے انتظار اندر، انج لاغر کمزور، چہرے تے گرد و غبار، دکھ تکلیفاں دے آثار، دیسوں پردیس تکلیفاں اٹھان والا عبدالعزیز دیوار نہ لگ کے بیٹھے، سیاپا آستارے نے ویندے نے کوئی پردیسی مسافر، دیوار نہ لگ کے کمبدا پیا،
اتنی دیر تک چند جیسے چہرے والا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اندر آئے، انج لگتا ہے جی میں 14ویں دا چند چڑھ گیا۔ میرے آقا تشریف لے کے آئے، ایک بندہ آیا، نبی پاک دا صحابی دوڑ کے قریب آیا، آندہ سونیا کوئی راہی مسافر تو آڈے انتظار اندر او کون کونے اندر بیٹھا ہے، روئی جاندہ ہے تے کمبی جاندہ ہے۔ آقا فرماندے نے انہوں میرے کول لے کے آؤ، یا نبی پاک خود چل کے اندے کول گئے، پوچھے آؤ اے راہی کون تو جوانا، کتھوں آئے ویرا کون تو، تیرا نام کیے؟ آندہ سونیا مکیوں آیا وہاں، عبدالعزیٰ میرا نام ہے، فلاں چودری دا پتران، فلاں چودری دا بھتیجا وہاں، ایک جوڑا کپڑیاں دا صبح بدلن والا، ایک دوپہر بدلن والا، ایک شام نو بدلن والا، جدو باہر نکلدا سا سجے کبے اونٹاں گھوڑیاں دیاں لینا غلاماں دیاں کتاراں ہوندیاں۔ سونیا تواڈا مرید بننا آیا، تواڈی خدمت واسطے کلمہ پڑھنا آیا وہاں۔ چاچے نے گھروں کٹ دیتا، جسم دے کپڑے لوہا لے ننگیاں کر کے میرے چاچے نے میں نو گھروں کٹ دیتا، ماں کل مانگ کے اے کپڑا اے ٹاٹ جسم تے جڑا کے آیا ہوں۔ آقا فرمان دینے خدا دی قسم آقا دینے تیرا نام کیے؟ آندہ میرا نام عبدالعزیٰ ہے۔ نبی پاک فرمان دینے عبدالعزیٰ جے میرے کو لاگے ہیں اٹھ کے محمد دے سینے لگ جا۔ نبی پاک نے سینے لایا، فرمایا آج تو بعد عبدالعزیٰ نہیں، میں محمد نے تیرا نام عبداللہ رکھ دیتا ہے۔ کون عبداللہ؟ ذوالبجادین، دو ٹاٹاں والا، دو کپڑیاں والا عبدالعزیٰ۔ عبدالعزیٰ حضرات عبداللہ ذوالبجادین بن گیا رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک کون عبداللہ؟ لوگ فجر دی سنتا پڑھ دینے، حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوت اونچی اونچی کر دینے۔ عمر آن دینے اوے عبداللہ ہولی پڑھیا کر اونچی نہ پڑھ، لوگاں دیاں سنتاں دے اندر خلل پیدا ہوندا ہے۔ تے میرے آقا عبداللہ رو پہ جگاں دے پیران دینے، عمر میرے پیارے عمر، رب دا واسطائی عبداللہ نو کچھ نہ کہہ، ایک قرآن بدلے، اللہ اور ان دے رسول بدلے، اپنا سب کچھ چھاڑ کے آگے آئے۔ آستہ پردہ تد بھی ٹھیک ہے، اچھی پردہ تد بھی ٹھیک ہے۔ اے عبداللہ غزوہ جنگ تبوک دا موقع آندہ سونیاں دعا کرو رب میں نو شہادت دے دے وے۔ آقا فرماندے نے درخت دا چھلکا لے گیا، ایک درخت دا چھلکا توڑ کے لے آیا، نبی پاک نے موڑے تے بن کے فرمایا اللہ میں عبداللہ دا خون دشمنہ دیاں تلواراں تے حرام کرنا وا، میں دعا کرنا اللہ دشمن دیاں تلواراں عبداللہ دا ککھ نہ بگاڑن۔ اے حیران رہ گیا سونیاں، میں شہادت دی دعا کروائی، تساں تے اور کچھ دعا کر دیتی ہے۔ آقا فرماندے نے عبداللہ میدان جہاد اندر جیڑا بیماری نال بخار نال فوت ہو جائے وہ بھی تے شہید ہوندا ہے۔ اجے سفر کر دینے پہ رستے اندر ہی عبداللہ ذوالبجادین بیمار ہو گئے، بخار تے زندگی آخری سانسوں پر سانواں والی ڈور ٹوٹ گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ نبی پاک آئے، عبداللہ نو غسل دیتا، کفن و دفن دا انتظام کیتا، خود نبی پاک نے جنازہ پڑھایا، عبداللہ دی قبر اندر خود اترے، پنجویں قبر دا تذکرہ کر رہے ہیں۔ عبداللہ ذوالبجادین دی قبر اندر میرے پاک پیغمبر خود اترے،
لاہتی مٹی صاف کر کے نبی پاک نے دعا کی تھی تے آندے نے ابو بکر ویر عمر لے آؤ عبداللہ دی میت میں محمد نو پکڑاؤ صلی اللہ علیہ وسلم نبی پاک خود قبر اندر کھلو کے میت نو پکڑ کے لاہت اندر اتاریا نالے آقا روندے نے نالے اینٹا لا لا کے لاہت بند کر دینے آندے نے اللہ عرشاں والے ربا میں تیرا محمد پاک صلی اللہ علیہ وسلم آج شام تک جب تک عبداللہ فوت ہویا ہے میں اپنے عبداللہ تے راضی ساں اللہ تو ہی راضی ہو قبر اندر میت اتاری نبی پاک نے رو رو کے دعا کرن تو بعد فرمایا اللہ میں راضیاں تو بھی راضی ہو جا عبداللہ بن مسعود کھڑے نے آواز نکلی کاش آج میت میری ہندی تے نبی پاک اے بول فرما دیں دے اے پانچ قبران جنہ اندر نبی پاک خود اترے تین عورتاں دیاں قبران دو مرداں دیاں قبران میں فاطمہ بنت اسد دی گل کر رہا نبی پاک نے لمحیاں پہ کے دعا کی تھی دعا تو بعد آقا باہر نکل کے آئے نماز جنازہ دا ٹائم ہو گیا جگان دے پیران دے نے جنازہ چک لو جنازہ چکیا گیا سیدہ فاطمہ دا جنازہ میرے پاک پیغمبر نے خود پڑھایا رشی اللہ تعالیٰ نا جنازہ جگان دے پیر نے خود پڑھایا جنازہ پڑھان تو بعد میرے آقا قبر دے اندر دفن کر دینے پہ صحابہ تے نبی پاک بک بک مٹی پان دینے پہ مٹی پان تو بعد نبی پاک ہاتھ چک کے دعا کر دینے پھر نالے روئی جان دینے ایک آندہ سونے گل کیے کدی چاچی اممہ فاطمہ دے سرانے کھڑ کے دعا کر دے ہو کدی چاچی اممہ لئی اپنا کمیز اتار کے کفن دے طور تے دین دے ہو کدی چاچی اممہ دی قبر والی لاہ دی مٹی صاف کر دے ہو کدی لمحیاں پہ کے دعا کر دے ہو جنازہ بھی پڑھایا جے اجے بھی روئی جان دے ہو تے میرے آقا رو کے آندے نے اوے ویرو اوے ساتھیو جیڑا جملہ نبی پاک نے بولیا سن لو آقا فرمان دینے اس کائنات اندر میرے چچا ابو طالب تو بعد سب نالو بہتا کسے پیار کیتا ہے تے میری ماں میری چاچی فاطمہ بنت اسد نے میں محمد رب دے ترلے کرنا پیاوا میں رب دیاں منتاں کرنا پیاوا کہ اللہ اے آخر دیاں گھاٹیاں وچوں سب نالو مشکل گھاٹی سب نالو اوکھی گھاٹی سب نالو مشکل گھاٹی قبر دی گھاٹی ہے اللہ میری چاچی امانو معاف کر دے قبر دے حساب و کتاب اندر آسانی پیدا فرما حضرات زندگی بے وفائے من مرضیاں نہ کرو ایک برا بڑا بھائی چھوٹے ڈانگا لے کے آ گئے اے مکان ساڈا اے کوٹھی ساڈی تیری شادی ہوگی تو وکھرائیں نکل جا ایک نے ڈانگ چکی ہے وڈے پرانو حجاں پہ مار دے ایک نے گریبان بھڑیا تے بڑا پائی رو کے اندے ویرو رب دا واسطہ جے میں نو نہ مارو مر کے سب کو چیتھے ہی جھڑ جانا ہے پر رو کے بڑا پائی رو کے آندہ کی ہے ایک وقت آنا تساں بلانا ہے میں بولنا نہیں تساں اٹھانا ہے میں اٹھنا نہیں تے بڑا بھائی رو کے آندہ کی ہے سنا دیا ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی زندگی آخری سانسوں پر ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں
ٹونا بہ کے میرے کول پھر سارے آن رونا اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا جیندے وچ رہندا ساں حویلی چھڑی جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال ساڈے اگے کی ہونا بہ کے میرے کول پھر سارے آن رونا مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا بہ کے میرے کول پھر سارے آن رونا گر گر گلاں میری موت دیاں ہونیاں گر گر گلاں میری موت دیاں ہونیاں ویکھ ویکھ اکھاں مینوں سب دیاں رونیاں کفن دے وچ مکھ اپنا لکونا بہ کے میرے کول پھر سارے آن رونا منکر تے نکیر جدوں قبر وچ آن گے منکر تے نکیر جدوں قبر وچ آن گے آ کے پوچھن گے رب تیرا کون ہے نبی کون ہے دین کی ہے جے آیا نہ جواب پھر ڈاڈا پچھتونا بہ کے میرے کول پھر سارے آن رونا اللہ جب تک زندہ رکھیں دین اسلام تے جدو موت ہے خاتمہ بالایمان پھر کو صرف دو جملے پڑھا تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوگوں میری ماں دیاں تو آواں میرے کول تو پاندہ نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے کول نے جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پوت گھرانوں جب تک آوندے نہیں بوئے بہ کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے ماں اپنی دے لاڑ نرالے کالے بدل کالے ماں اپنی دے لاڑ نرالے ماں ایک بہشت دبوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انانو مر گئی جناں دی ماں ماں مری تے رشتے ہی مک گئے ایک کوئی جملہ یتیم بیٹی دکھی بیٹی عید بالکل قریب ہے
ماں باپ دی جدائی اندر رو کے آندھی ہے ماں مری تے رشتے ہی مک گئے ہن کس نو ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال عیداں آون بن ماواں دے عیداں آون بن ماواں دے اے عیداں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے ہی مک گئے ہن کس نو ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال مل کے کہو رب ارحمہما کما ربیانی صغیرا سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین